بسم الله الرحمن الرحيم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ان اللہ وملائکته یصلون سلموا تسلیما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى وبارك وسلم اے بلبل نہ کر غل غل تیرا گلشن کہاں ہوگا نہ باغ اپنا نہ گل اپنا تیرا رہنا کہاں ہوگا ہمارا فخر یہ ہے کہ ہم غلامان محمد ہیں ہمیں باطل سے کیا ڈر ہے کہ زیر دامان محمد ہیں حضرات قرآن پاک 22 سپارے دی سورت احزاب دی آخری رکوع دی چھوٹی جی آیت پڑھی ہے دوبارہ سنو اللہ نے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا اللہ نے فرمایا کوئی ہوئے عورت ہوئے مرد ہوئے جوان ہوئے بوڑھا ہوئے غریب ہوئے امیر ہوئے مولوی ہوئے عالم ہوئے قوم دا کوئی ہوئے فرمایا جو میرا تے میرے یار دا فرما بردار ہے یعنی میرا بندہ بن جاوے میرے نبی دا غلام بن جاوے وہ کیا کرے ادا کیا مقام ہے فقد فازا فوزا عظیما وہ بندہ کامیاب ہے جیڑا رب دا بندہ بنے محمد دا امتی بن کے غلامی کرے اللہ اکبر خدا دی قسم نہ کامیابی مربیاں نال نہ جائیداداں نال نہ نوابیت نال نہ امیری نال نہ الیکشن نال کامیابی ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما اللہ فرماندے وہ بندہ کامیاب ہے جڑا سر تو لے کے پیراں تک میرا بندہ بن جاوے اور سر تو لے کے پیراں تک میرے یار دا نوکر تے امتی بن جاوے میرے بزرگوں غور فرماؤ کتنی کامیابی کتنا مقام کتنی شان اللہ دی قسم جڑا نبی دا غلام ہے اسے اتے رب بھی مہربان ہے جی جی میں جناب ماں بچے تو پوچھ دیے میرا بچہ تینوں درداں دا کیا حال ہے تیرا کیا خیال ہے جدوں بندہ نبی دا غلام بن جاوے تو رب بھی پوچھ دے جیکر رب نو مناؤ نہیں آج ویلے اسے واسطے جناب کسی نے خوب آ کے میں ہمیشہ پڑھدا ہوں نا احمد دے در تے آون لج پا بلال وانگو رتبے ہزاراں پا گئے احمد کھڑا وڈیں دے احمد کھڑا وڈیں دے رحمت برا خزانہ واقف کل زمانہ سونیو توجہ فرماؤ
حضور نبی پاک علیہ السلام دا غلام بڑی چیز ہے. کسی نے یہ بھی آکھے محمد کی محبت بڑی چیز ہے، نبی کی محبت بڑی چیز ہے. سونے سنیوں اللہ تعالی نے سنیاں نو انعام دتا، اکرام دتا، احسان کیتا، جو نبی دی غلامی دا پٹا ساڈے گل وچ نصیب کیتا. کسے نے نبی دے علم تے گلا کیتا، کسے نے حضور دے معجزات تے گلا کیتا، کسے نے نبی دے نور تے گلا کیتا. سنیا نے نبی پاک دی گلی دے کتے دا بھی احترام کیتا. معلوم ہویا گل عزت چے احترام چے. احترام تو کردا جاؤ بیڑے تیرے پار رب کریندا جاسی. دوستو قربان جاواں، عزت ملدی ہے نبی دے در تے، شان ملدی ہے نبی دے در تے، مقام ملدا ہے نبی دے در تے، سب کچھ ملدا ہے نبی دے در تے. حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ بڑے عجیب آدمی ہیں، چودھری بھی ہیں، سردار بھی ہیں، امیر بھی ہیں، اور ماں باپ دے ایک ہیں. حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ دے والد نے آپ کو انجیل پڑھائی، زبور پڑھائی، تورات پڑھائی. جدوں سلمان فارسی پاک نے تورات پڑھی، تورات سونے محمد دا ذکر آیا، نبی دی اماں دا ذکر آیا، نبی دے ابے دا ذکر آیا، نبی دے دادے دا ذکر آیا، نبی دے چاچے دا ذکر آیا، نبی دے یاراں دا ذکر آیا. حضرت سلمان پاک فرمانے میں جو تورات پڑھی، تورات جو میں نے پتہ چلیا کہ نبی دی لب وچ بھی شفا، ہاتھ وچ شفا، نبی دے چہرے ویکھنے شفا، نبی دی زیارت وچ شفا، نبی دے آکھنے شفا، نبی دی دعا وچ بھی شفا. سلمان فارسی فرمانے تورات دیکھ کے، تورات پڑھ کے مینوں یہ تصور آیا سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے، سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے. وہ مصور کیسا ہوگا جس کی یہ تصویر ہے، وہ مصور کیسا ہوگا جس کی یہ تصویر ہے. اس واسطے تو میرے مرشد فرمایا اس صورت نو میں جانا کھاں، اس صورت نو میں جانا کھاں، جانان کے جانے جہاں آکھاں، سچے آکھاں تے رب دی شانہ، سچے آکھاں تے رب دی شانہ، جس سے شانہ تو شانہ سب بنی، جس سے شانہ تو شانہ سب بنیاں، جس سے شانہ تو شانہ سب. یا صورت شالہ پیش نظر رہ وقت نذاتے روز حشر، وچ قبر تے پھل تھی جد ہو سی گزر، سب کھوٹیاں تھی سن تد کھریاں. سبحان اللہ ما اجمل کما احسن کما اکمل کما احسن کما اکمل کما احسن کما اکمل کا. میرے علی کتھے تیری ثنا، کتھے میرے علی کتھے تے گستاخ اکھیاں کتھے جا اڑیاں، کتھے میرے علی کتھے تیری ثنا،
کتھے میرے علی کتھے تیری میرے علی شاہ تو کون بیچارہ نپٹ لاشے تے اوگن ہارا سر تے چاکی اے بندہ بھارا لاویں تو پریتا شاہانال کتھے میرے علی کتھے تیری سنا کتھے میرے علی کتھے میرے علی شاہ کیوں پھرے اداسی اج کل سونا آ گل لاسی اج کل سونا آ گل لاسی اج کل سونا آ گل لاسی آسن خوشیاں آسن خوشیاں تے غم جاسی ملسا کر کر لمیاں بہانال کیوں میری علی شاہ کیوں پھرے اداسی میری علی شاہ کیوں پھرے اداسی اج کل سونا آ گل لاسی اج کل سونا آ گل لاسی آسن خوشیاں تے غم جاسی آسن خوشیاں تے غم جاسی ملسا کر کر لمیاں بہانال دل لگڑا بے پرواہ نال کتھے حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ پڑھے ہوئے تورات جانن والے حضور دا عشق جو آیا محبت آئی پیار آیا جدوں قبلہ کسے نال محبت لگے وطن بھی چھوڑنے پوندن اگ کی وڑنا پوندے ماراں بھی کھاونیاں پوندیاں سولی بھی چڑھنا پوندے گدا گری بھی کرنی پوندی ہے اللہ دی قسم زخم بھی کھاونے پوندن دھکے بھی کھاونے پوندن تاں سجنا تک پہنچے سلمان فارسی تورات ذکر پڑھیا ٹور پہ فرمایا کوئی عرب دا ملیا کوئی عرب دا ملیا عرب شریف دی سونی ریتے دل نو لائم پرم پریتے وسرے چاچڑ صدقے کیتے اصلوں ماز نہ پاندے بولو نا جی قربانیاں صدقے جا میرے بزرگوں سلمان تیاری کرے نے غلامی کرے سا آپ اپنے شہر کوئی کم آئے آپ نے شہر ویکھیا ایک آدمی کئی آدمی او دے نال عربی وچ گلاں پہ کر دے فرمایا میں جو قریب آیا وہ تو سارے عربی میں آکے یارا کتھوں آئے تواڈی بولی مٹھڑی تواڈی آواز مٹھڑی شہر تواڈا کیڑا ہے انہاں کیا سی مکے تو آئے ہاں مکے پاک تو آئے ہاں آپ نے تورات کھولی کھول کے ویکھیا اسے مکے وچ تو میرے نبی جمنے اما دا نام آمنہ جناب ابے دا نام عبداللہ دادے نا عبد المطلب نانے نا حضرت واب معلوم ہویا آج دنیا دی نبی دا میلاد بیان نہ کرو اج میرا محمد جمیا نہیں تورات وچ اللہ نے ذکر پہلے کر چھوڑے ہے آکو نا اس واسطے جناب قربان جاں مدینے والے دی گل بھی میٹھی لگ دی ہے پر میٹھی کہاں لگ دی ہے جو دل وچ مٹھاس ہوئے صدیق ہٹ گئی نہیں صدیق پاک قربان جاں ساریاں گلاں کریں لے
میرے بزرگوں میں قربان جاواں صدقے جاواں سلمان فارسی جدوں کول آئے عرب دے بولن والے عربی بولن والے آپ نے فرمایا یار عربی بولیندے ہو عربی بولیندے ہو یہ تو دسو ملک کیڑا ہے میں تو میرے سجنا دا ملک ہوئے انہاں کہ تیرے سجن کون انہیں کہا مینو دل تو پیارے جان تو پیارے اماں تو پیارے ابا تو پیارے سارے کنبے تو پیارے میرا دل آندا میں ہو جاواں صدقے وارے انہاں کہ نا دس آپ نے فرمایا پہلے تساں دسو کتھوں آئے ہو انہاں کہ ساڈے شہر دا نام مکہ ہے اسی مکے دے رہن والے ہاں بیت اللہ دے پڑوسی ہیں ساڈے شہر دی شان ہے ان اول بیت بدی للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین فیہ آیات بینات مقام ابراہیم ومن دخلہ کان آمنا ساڈے شہر دی شان ہے ساڈے شہر وچ کوٹھے جیڑا اودے کول آوے اودے اوتے رب دیاں رحمتاں پیاں وستیاں دکھڑے دورن غم دورن رحمت قریب رب مہربان جیڑا اودے وچ داخل ہوے اسے کول جنت دا مقام ہے آپ دے روون آنو روون آیا حضرت سلمان دی چیخاں نکل گئیاں آپ نے فرمایا یار وہ شہر تہے جڑے شہر وچ میرے سجنا نے ڈیرا لاونا ہے انہاں کہ سانوں دس آپ نے فرمایا میرے سجنا دا نام محمد ہے صلی اللہ علیہ وسلم ماں دا نام آمنہ والد نام عبداللہ بولو نا ماں دا نام آمنہ والد نام عبداللہ دادے نام عبد المطلب انہاں آکھیا بالکل ٹھیک ہے انہیں آکھیا حضور آ گئے سلمان فارسی پاک نو عربی لوگ آکھیا او تے جمے ہوئے ساڈے شہر وچ بڑا مقام بڑی شان انہاں آکھیا او تے ایہو جے جناب شان والا رحمت اس وچ امانت اس وچ امین ہووے کریم ہووے رحیم ہووے سارے مکے وچوں سمجھدار تاج تاجر بھی ہے کاروبار بھی ہے لیکن اس کی زبان سے کبھی جھوٹ نہیں آیا کبھی دھوکہ نہیں دیتا سونا بھی رج کے سارے مکے والے وہ جڑی گلی چو گزر ونجے ہاتھ بدی کھلوتے ہوں انہوں ویکھ ویکھ کے لوگ جیندے ان کے دربار اقدس میں جب بھی کوئی غم زدہ آ گیا تشنہ کام آ گیا غم غلط ہو گئے معصیت دھل گئی غم غلط ہو گئے معصیت دھل گئی مغفرت عافیت کا پیغام آ گیا سلمان پاک فرمایا یار تسا میرے یار نو دیکھئے انہاں کے کئی بار سلمان انہاں دی اکھاں چم دے آدھا یار مینوں اکھ تے چومن دیو جڑی اکھ نال میرے محمد دا دیدار کیتا وے معلوم ہے جدے نال پیار ہوے او دی اکھ چومیندی اور میں مسافہ کیتا جے کئی بار ہاتھ پہ چومیندے سرکار جناب سلمان نے فرمایا یارا مینوں درد دل درد مصطفیٰ جس کے سینے میں ہے کہیں بھی رہے وہ مدینے میں ہے درد دل جس دل میں نہیں وہ دل نہیں یار کے
رہنے کی وہ منزل نہیں، کچھ ملے یا نہ ملے درد مصطفیٰ ملے، دعا کرو شالا درد ملے، درد دل نہیں کچھ نہیں، درد دل لے سب کچھ ہے، درد دل جنہ دے دل لے نبی دا درد ہے، او دت گنج بخش علی حجویری، او مہر علی پاک، حافظ جمال اللہ، او مخدوم شوکت حسین سین، او حضرت صدر الدین پاک، حافظ جمال اللہ، شاہ رکن عالم، قاسمی لجپال، حامد علی خان صاحب، چادر والی سرکار رحمت اللہ علیہم۔ معلوم ہویا یارا جنہ دے دلاں وچ درد او وکھری شان والے، انہاں دی ٹور وکھری، انہاں دی خوراک وکھری، انہاں دی گل ہی وکھری، انہاں دی بات ہی وکھری۔ توجہ ہے، قربان جاواں صدقے جا، سلمان فارسی فرمانے نے یار مینوں نوکر بنا لو، تنخواہ بھی نہ لے، روٹیاں پکے ساں، تانوں مٹھیاں بھرے ساں، تواڈے کپڑے دھوساں، مینوں مکے شہر لے چلو، مینوں ذوق میں آمنہ دا لال ویکھاں، عبداللہ دا چن ویکھاں، عبد المطلب دا پوترا ویکھاں، رب دا یار ویکھاں، اپنی سرکار ویکھاں، سارے نبیاں دا سردار ویکھاں۔ منظوری ہو گئی سلمان نال، سلمان انہاں دے اگے نہیں ٹر، خدمت کریں دے آنے، نوکر بنیا دن، حالانکہ بڑا امیر، ماں باپ دا لاڈلا، چودھری گھوڑیاں دی کمی کوئی نہیں، پر نبی دی محبت وچ کپڑے لیراں والے، پیراں وچ جُتی مونج والی، سر تے ٹوپی کھجوراں دے پٹھیاں والی۔ اس واسطے سلطان صاحب فرمانے عشق دی با ہڈاں دا بالن تے عاشق بے سکنے ہو، گھت کے جانے جگر چیارا بہوے کباب تلینے ہو، سارے گردان پھرن ہر ویلے تے خون جگر دا پیندے ہو، ہوئے ہزاراں عاشق حضرت باہو پر عشق نصیب کہیندے ہو۔ سلمان فارسی پاک کولو گھٹ، امیری وچ بھی گھٹ، حسن وچ بھی گھٹ، علم وچ بھی گھٹ، شان وچ بھی گھٹ، پر خدمت کرے نے آنن جو انہاں دے سبب نال سونا محمد ملسی۔ جی رستے جناب آپ آخری آنن فضل رب اللہ اور کیا چاہیے، فضل رب اللہ اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ اور میرے بزرگوں سلمان فارسی نال روٹیاں پکائندے آندن، کپڑے دھوندے آندن، غلامی کریندے آندن۔ مدینے پاک دے جدوں قریب پہنچے سلمان نو کول بٹھایا نے، جنگل بیابان اور بندہ کوئی نہیں، سلمان دا چاچا ماما کوئی نہیں، کوئی نہیں۔ انہوں نے تلوار کڈی، انہاں کہ سلمان یا لکھ دے یا موت قبول کر۔ فرمایا کیوں میرے کولو کیڑی غلطی ہوئی ہے؟ انہاں کہ سانو تجارت وچ نفع نہیں ہویا، نقصان ہویا ہے، یا تینوں قتل کرنی ہے یا لکھ دے میں غلام اساں تینوں بیچ دیاں ہے۔ آپ نے فرمایا مینوں بیچ دیو، کیڑا شہر ہے؟ جڑے شہر وچ ایندے او ناں دسو۔ انہاں کہ سامنے شہر آ رہے ہے جدا ناں یثرب۔ آپ نے فرمایا مینوں ذرا کتاب دیکھن دیو۔
سلمان فارسی پاک کتاب ویکھی، کتاب وچ لکھا ہویا نبی پاک اتنے سامنے ہجرت کرے سن، مکے تو چل کے مدینے آسن۔ سلمان نے آکے جناب بیچو، تساں جے کرچاں دیو تو ویچ دیو۔ سلمان دا اعلان ہویا، منڈی لگی، بولیاں پئیاں، سونے آپون، ایک یہودی نے خرید کیتا، سلمان پاک وک گئے۔ معلوم ہے یاراں واسطے کی نہیں کرنا، بولو نا۔ جلے وکے آپ آئے، انہاں کے بکریاں چرا، ساڈیاں ڈاچیاں چرا، ساڈے جانور چرا۔ سلمان فارسی فرمانے میں آکے مولا نہ ڈاچیاں چراون تو رخصان، نہ بھیڑاں چراون تے بکریاں چراون تو رخصان، مولا سب کچھ کرے سان، پر اتنی زندگی دے جو محمد عربی دا دیدار تک کرے۔ موت نال سلمان فارسی روز تو رات ویکھن کدوں سونا پیاند۔ آخرکار سلمان جنگلاں وچ ویندے، جنگلاں وچ جا کے بکریاں چردیاں، جانور چردن۔ سلمان کی دعا منگن مولا موت نہ دیویں، موت تاں دیویں جو میں محمد نال اکھ لا لواں، حضور دی صورت ویکھ لواں۔ آکھنا قربان جاواں۔ حضرت سلمان بکریاں چرا کے آئے، کسی نے اطلاع دیتی سلمان اج مکے والا نبی مدینے پہنچ گئے۔ سرکار جو مدینے آئے، مدینے والے لوگ قطاراں بنا کے اگوں کھلوتے، چند بچیاں اگوں گئیاں، کچھ بچیاں سجیوں کچھ کھبیوں، ساریاں بچیاں پڑھدیاں نے انت شمس انت قمر انت نور فوق نور انت لا شکا محمد انت مصباح الصدور۔ نور منی بیٹھے، سورج بھی تو ہے، چن بھی تو ہے، نور ہی تو ہے، چراغ بھی تو ہے، سارے جگ نو مساون والا تے وساون والا بھی تو ہے۔ قربان جاواں، سرکار آئے، لوگوں نے بسترے بنائے، امیراں نے قالینا قیمتیاں بچھائیں، قیمتی قالینا۔ میاں کون کمی کرے لے، پیر گھر آوے مرید کتنی خوشی منے لے، تے قربان جان جدے گھر نبی آوے، ایمان نال دسو جدے گھر پیر مہر علی شاہ پاک آون، تے جدے گھر مختوم شوکت سائیں آون، جدے گھر دی اولاد آون، انہوں میں کتنی مبارک دیواں جدے گھر غوث پاک آون۔ قربان جاواں، سرکار آ رہے، ہر کوئی بسترے بنائی بیٹھے کہ بلا میرے گھر دا خیال کرو۔ حضور میں اعلیٰ بستر بنائے، فرمایا نہ میں بستر ویکھساں، نہ میں قالینہ ویکھساں، نہ میں جناب فوم ویکھساں، نہ میں کولے بستر ویکھساں، نہ